السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ پاکستان دی لکویں ایجنسی I S I دے سابقہ مکھی فیض حمید گرفتار کی ہوئے؟ وڈیاں وڈیاں گرفتاریاں دیاں لائناں لگ گئیاں۔ سابقہ آئی جی جیل خانہ جات شاہد اسلم بیگ نوں وی گرفتار کر لیا گیا۔ ڈان نیوز دی رپورٹ مطابق سابقہ آئی جی نوں حساس اداریاں نال نیڑلے سمبندھ رکھن دے کر کے گرفتار کیتا گیا ہے۔ سابقہ آئی جی جیل خانہ جات شاہد اسلم بیگ 5 ورھیاں لئی آئی جی جیل خانہ جات رہے، جد کہ شاہد اسلم بیگ سابق وزیراعظم عمران خان دے گرفتار ہون توں پہلاں ہی سیوا مکت ہو چکے سن، یعنی کہ ریٹائر ہو چکے سن۔ رپورٹ دے مطابق شاہد سلیم نوں اوہناں دے گھروں گرفتار کیتا گیا۔ دوجے پاسے بیتے کل گرفتار کیتے گئے اڈیالہ جیل دے سابقہ ڈپٹی سپرنٹنڈنٹ ظفر کولوں وی پچھ گچھ جاری ہے، جد کہ ڈی I G jail Rawalpindi دے دفتر وچوں پھڑے جان والے دفتر دے ناظم علی شاہ نال وی پچھ پڑتال جاری ہے۔ ڈپٹی سپرنٹنڈنٹ دے اردلی نوں وی پھڑ لیا گیا ہے۔ اڈیالہ جیل دا وارڈر اتے ہیڈ وارڈر وی قانون دے شکنجے وچ موجود ہے۔ چیتا رہوے کہ بیتے دن حساس اداریاں نے پی ٹی I دے بانی چیئرمین عمران خان دے لئی جیل وچ کتھت مبینہ طور اتے سہولت کاری اتے اپنے اختیار دے دائرے توں ودھ عمران خان نوں جیل وچ سہولتاں دین دے الزاماں وچ اڈیالہ جیل دے سابقہ سپرنٹنڈنٹ اکرم نوں گرفتار کر لیا گیا سی۔ سابقہ ڈپٹی اکرم دے پھڑے جان توں بعد اکرم دے اسسٹنٹ نوں وی گرفتار کیتا گیا۔ ایہناں دوواں سنے 10 توں ودھ سہولت کاراں نوں پچھ گچھ کیتی جا رہی ہے۔ ایہناں دوواں افسراں نوں 21 جون نوں ایہناں دے عہدیاں توں لاہ دتا گیا سی۔ ایہناں دوواں دے عمران خان دے نال اچیچی ڈیوٹی لگی ہوئی سی اتے دوویں افسر ہی عمران خان دے سیل وچ جا سکدے سن۔ اس موقعے توں بعد عمران خان دے سیل دی راکھی کرن والے سنتریاں اتے وی ڈاڈھی نگاہ رکھن دا فیصلہ کیتا گیا ہے۔ محمد اکرم دی تھاں تے ہن طاہر صدیق شاہ نوں ڈپٹی سپرنٹنڈنٹ لایا گیا ہے۔ ایہناں سب گرفتاریاں دے پچھوکڑ وچ جے جائیے تے کھرا جا کے اسلام آبادوں نکلدا ہے۔ رپورٹاں دے مطابق مبینہ طور اتے ایہہ کھرا پی ٹی I دے اس ہیڈ کوارٹر لے کے جاندا ہے، جتھوں پی ٹی I دے سکتر اتے بلارے رؤف حسن نوں گرفتار کیتا گیا سی اتے اس دفتر چوں کمپیوٹراں وچوں ڈیٹا جو لبھیا سی، اس ڈیٹے اتے رؤف حسن دے کولوں پچھ گچھ اتے رؤف حسن دے موبائل وچوں وی وکھ وکھ رابطے نکلے، جس دے نتیجے وچ I S I دے سابقہ مکھی فیض حمید اتے اڈیالہ جیل دے عملے دی گرفتاری عمل وچ آئی۔